الصلاة والسلام عليك يا محبوب رب العالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا جڑا جڑا مند پلے نا شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے اللہ نے میرے نبی نو بڑی عظمتاں والا شان والا بنایا پھر کہہ لونا جڑا جڑا مندا ہے جڑا جڑا اس گل نو مندا ہے کہ میرا نبی سارے نبیاں چوں والا سارے نبیاں نالوں والا ہے پھر کہہ لینا شان وکھرا آمینہ دے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے شان وکھرا آمینہ دے کوئی بھی سونا سونے دے لال دا شان وکھرا آمینہ دے اللہ وہ زمانہ سلامت رہنے جنہیں میری نبی دی عظمت وچ بیاں بول دیا نے شان وکھرا آمینہ دے کوئی سونا سونے دے لال دا شان وکھرا آمینہ دے اور رہن گے تیرے صداقت سے برے اور ذکر کرے آقا نبی لج نانا بلیا پھر محبت نار کہہ لینا اور ذکر کرے آقا نبی لجبال دایا انج کہہ لینا ذکر سنے آقا نبی لج اور لنگ جا سام میں پیری پیری پلسرات کو کیونکہ میرے ہاتھ پلہ نبی دی آل دا کیونکہ میرے ہاتھ پلہ نبی دی جندے جندے حد جو پلہ جنہوں پتہ قیامت والے دن میری بخشش اسی ذریعے نہ رونی ہے جندہ یقین اور ایمان قیامت والے دن بخشش ہونی ہے تو نبی دی آل دی وجہ دے نہ رونی ہے پھر کہہ لینا کیونکہ میرے حد وچ پلہ نبی دی شان وکھرا آمینہ دے لال دا کوئی بھی